کہ نہ اللہ دے فضل و کرم نال مرکزی جمعیت آل حدیث اسی اپنی جماعت والوں اعلان کر رہے ہیں ہر میدان اندر انشاءاللہ صحابہ دے تحفظ دی جنگ لڑی جائے گی، صحابہ دے تحفظ دی جنگ میدان اندر آئے آل حدیث لڑے گا، صحابہ دے تحفظ دی بعد میدان جہاد اندر آئے آل حدیث نکلے گا، صحابہ دے تحفظ دی جنگ واسطے انشاءاللہ پارلیمنٹ ہوئے جنگ لڑی جائے گی، صحابہ دے تحفظ دی جنگ سینٹ اندر ہوئے انشاءاللہ لڑی جائے گی، ہر میدان تے ہر محاذ تے انشاءاللہ صدیق دی صداقت، فاروق دی عدالت، عثمان دی سخاوت، علی دی شجاعت اور آل بیت دے تحفظ واسطے آل حدیث تا بچہ بچہ اپنے خون دے آخری قطرے تک انشاءاللہ جانا دے چھڑاں گے، لیکن صحابہ دے بارے تبرہ برداشت کر سکتے نہیں۔ حضرات تے او صحابہ نے جنہوں نے قرآن کہہ رہے ہیں رضی اللہ عنہم ورضوان، اللہ انہاں تے راضی، اے سارے دے سارے اپنے اللہ دی رضا تے راضی، مشاجرات صحابہ دے بارے گلاں کر دے ہو، اے انہاں دے معاملے اللہ دے نال ہے، تواڈے کولوں سوال نہیں ہونا جنگ سفیر جنگ جمل اے سوال نہیں ہونے، سوال تواڈے کو نماز روزے دا ہون او اسی کر دے کوئی نہیں تے مشاجرات صحابہ نو لے کے بہ جاندے ہاں۔ حضرات آئیے ایمان بنائیے، عقیدہ بنائیے کہ نبی دے سارے صحابہ جنتی نے، بولو نبی پاک دے سارے صحابہ، نبی پاک دے آل بیت، نبی پاک دے صحابہ سارے جنتی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون، یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون، یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا، ذالک الفوز العظیم۔ جیڑا حق نہیں مندا حیدر نو، او دین یقین تے نہیں آیا، عثمان
دی شان دا نظریہ شیطان لین تے نہیں آیا تے جیڑا منکر ہے عمر دا او جیڑا منکر ہے عمر دا او بشر اجے دین تے نہیں آیا تے جیڑا راز عمر دا منکر ہے او بشر اجے دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے انگنت بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے عزیز بھائیوں، محسن بزرگوں اور دوستوں، قابل صد احترام معززات ماؤں اور بہنوں، اس کائنات دی اندر انبیاء علیہ السلام تو علاوہ بڑے بڑے جلیل القدر لوگ پیدا ہوئے۔ بحیثیت مسلمان ساڈا ایمان ہے کہ ساری کائنات دے وچوں سب نالوں اعلیٰ، سب نالوں افضل، سب نالوں بہتر اللہ دے انبیاء علیہ السلام دی جماعت ہے، اور پھر انبیاء علیہ السلام دے جانثار، انبیاء علیہ السلام دے پیروکار، انبیاء علیہ السلام دے فرما بردار، بڑی عظمت والے، بڑی شان والے حضرات، اللہ نے سارے انبیاء علیہ السلام نو ساتھی اور دوست اصحاب عطا فرمائے، لیکن سارے نبیاں نو اللہ نے جو ساتھی عطا فرمائے انہاں دی قدر و منزلت اپنی جگہ تے بہت زیادہ ہے، لیکن جو ساتھی اللہ نے آمینہ دے لال علیہ السلام نو عطا فرمائے کسے اور نبی دے حصے نہیں آئے۔ حضور علیہ السلام دے صحابہ اور دوسرے انبیاء علیہ السلام دے ساتھی اگر تاریخ دا مطالعہ کیتا جائے تو اللہ رب العالمین نے جناب عیسیٰ علیہ السلام نو بھی اصحاب عطا فرمائے، جناب نوح علیہ السلام نو بھی ساتھی نصیب فرمائے، جناب موسیٰ علیہ السلام نو بھی اللہ نے دوست اصحاب عطا فرمائے، لیکن اگر انہاں دا اگر موازنہ کیتا جائے تو پتہ یہ چلدا ہے کہ کئی ایک مقامات تے جناب سیدنا عیسیٰ علیہ السلام دے اصحاب، آپ علیہ السلام دے ساتھی کئی ایک مقامات تے جناب عیسیٰ علیہ السلام نو سولی تک چڑھان والے بھی وچوں ہی سن۔ جناب موسیٰ علیہ السلام دے ساتھی انہاں دی بھلائی واسطے، انہاں دی بہتری واسطے جناب موسیٰ علیہ السلام رات دی تاریکی اندر نکلے، اپنے ساتھیاں نو لے کر کے
فرعون نو خبراں ہوئیاں، اطلاعاں ہوئیاں، وہ اپنی فوجاں لے کے جناب موسیٰ علیہ السلام اور آپ دے ساتھیاں دے پیچھے گیا ہے۔ صبح دا سورج طلوع ہو رہا ہے، پیچھے فرعون دیاں فوجاں آ گئیاں، اگے دریا دیاں موجاں آ گئیاں، تے جناب موسیٰ علیہ السلام دے ساتھی کہن لگے موسیٰ کتھے لیا پھسایا ہی؟ پیچھے فرعون دیاں فوجاں نے، اگے دریا دیاں موجاں نے، جائیے تے جائیے کیڑے پاسے؟ یعنی کہ ہر نبی دے اصحاب اللہ نے عطا فرمائے، لیکن میں صدقے تے قربان جاواں حضور علیہ السلام دے یاراں تو، آپ دے جان نثاراں تو، آپ دے پروانیاں تو، کہ حضور علیہ السلام دی زبان چو جملے نکل دے، صحابہ انہاں نو اپنان واسطے اپنیاں جاناں دیاں قربانیاں دے دیں دے، پہاڑاں تو چھلانگاں لگان واسطے تیار، دریاواں چ کودن واسطے تیار۔ اے نہیں کہ موسیٰ ہن دس کدھر جائیے، نہیں، حضور علیہ السلام دی زبان نبوت اپنا سب کچھ لٹان والے حضور اقدس صلی اللہ علیہ وسلم دے جان نثار اور صحابہ دی عظمت، آپ دا مقام آج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر میں اس واسطے صحابہ اکرام دا تذکرہ کرنا چاہنا، اور بڑی خوشی دی بات ہے کہ ساڈی حکومت پاکستان، ممبران قومی اسمبلی و سینٹ، خصوصاً مبارکباد دے مستحق ناظم اعلیٰ حافظ عبدالکریم صاحب اور دوسرے مسالک دے علماء کرام جنہ دی کوشش اور کاوش دے نال الحمدللہ اے بل پاس ہو چکے ہیں کہ جیڑا بندہ اصحاب رسول صلی اللہ علیہ وسلم اور آل بیت دی توہین کرے گا انہاں دی سزا دا بل پاس ہوئے ہے۔ پورے ملک اندر آل سنت دے علماء، دیوبندی، آل حدیث ساری خوش نے اپنی اپنی جگہ تے، اور یوم تشکر دے طور تے ساڈی جماعت دے آج حکم ہے کہ پورے ملک پاکستان دے اندر یوم تشکر منایا جائے کہ اللہ نے بہت بڑی سعادت ان علماء نو عطا فرمائی کہ جنہاں نے قومی اسمبلی اور سینٹ دے اندر یہ بل پاس کیتا ہے۔ دوسری طرف کچھ ایسے لوگ بھی نے جنہاں نو پریشانی بڑی ہوئی ہے اس بل تو۔ میں کہا کردہ جڑا چور ہوندا ہے سٹریٹ لائٹ تو وہی ڈردا ہوندا ہے کہ لائٹ جلے گی تے میں چوری کیویں کراں گا۔ اگر انہاں دے دل اندر اصحاب محمد دی محبت یا آل بیت دی محبت ہوندی تے کوئی بھی یہ انکار نہ کردا، خوشیاں مناندے، لیکن پریشانی بڑی ہو گئی۔ عجیب بات ہے، کئی لوگاں نو اتنی تکلیف ہوئی ہے، لیکن الحمدللہ یہ بل پاس ہوئے ہے۔ دعا کرو اللہ اینو حتمی شکل جلدی دے اور قانونی شکل اندر یہ بل جلدی آ جائے۔ حضرات دی وقار، اصحاب محمد صلی اللہ علیہ وسلم اور حضور علیہ السلام دے آل بیت سانو سب نالو محبت ہے، سب نال پیار ہے، اور ساڈے ایمان دا تقاضا ہے کہ اگر اسی اصحاب محمد اور حضور علیہ السلام دے آل بیت نال محبت نہیں کردے تے ساڈا ایمان مکمل نہیں۔ فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ لوگو اگر اپنا ایمان پرکھنا چاہتے ہو تے میرے اصحاب محمد جیسا ایمان بنا لو۔ کسوٹی اور معیار اللہ نے ایمان صحابہ نو بنایا ہے۔ دعا فرماؤ اللہ سانو صحابہ اکرام نال سچی اور پکی محبت نصیب فرمائے۔ حضرات، صحابہ اکرام وہ عظیم ہستیاں نے کہ جنہ ہر پل نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کیتی ہے۔ اسی دعاواں کردے ہیں، وظیفے کردے ہیں، نمازاں پڑھدے ہیں، تے دعا ہر بندے دی کہ اللہ سونے زندگی چ ایک بار خواب اندر نبی پاک دی زیارت نصیب فرما دے۔ ہر بندے دی خواہش ہے، ہر بندے دی تمنا تے آرزو ہے، لیکن کدی ساری زندگی گزر جاندی ہے بندے نو خواب اندر بھی نبی پاک دی زیارت نصیب نہیں ہوندی۔ تے میں صدقے جاواں نبی دے انہاں یاراں تو جڑے ایک دن اندر کئی بار نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کردے سن۔ حضور علیہ السلام دے او جان اثار
نبی پاک صلی اللہ علیہ وسلم دے او حبدار کتنے پیارے صحابہ نے اج ساڈے چوں کوئی بیمار ہو جائے پتہ لین واسطے کوئی شیخ الحدیث جاندا ہے کوئی مولانا صاحب جاندے نے کوئی بزرگ جاندے نے لیکن ان اصحاب دی عظمت دے کیا کہنے جڑے بیمار ہون تے پتہ لین واسطے میرا محبوب پیغمبر جائے ان صحابہ دے کیا کہنے اج ساڈے گھر بچہ پیدا ہوئے اسی آنے جناب اینو گڑتی دادا دے گا نانا دے گا باپ دے گا چاچا دے گا فلاں مولانا صاحب دین گے فلاں شیخ الحدیث صاحب دین گے لیکن میں صدقے جاواں انہاں صاحب تو جنہاں دے گھر بچے پیدا ہوئے تے گٹی میرے پاک پیغمبر علیہ السلام نے دیتی ہے انہاں صاحب دے کیا کہنے اسی آنے ہیں جناب ساڈا جنازہ میرے والدین دا جنازہ میرے چاچے دا جنازہ میرے بابے دا جنازہ فلاں عالم دین نے پڑھایا ہے فلاں شیخ الحدیث نے پڑھایا ہے اور واقعتاً بڑی عظمت دی بات ہوندی ہے بڑی خوشی دی بات ہوندی ہے بڑی مسرت دی بات ہے کہ کسے دے جنازے اندر علماء کرام شریک ہون پچھلے جمعرات جنازہ پانجے پورے پاکستان چوں پورے پنجاب چوں علماء کرام تشریف لے کے آئے اور سانو یقین ہے کہ انشاءاللہ علماء دیاں دعاواں اللہ رہ گا نہیں جان دے گا برل دسن دا مقصد ہے اسی خوش ہوندے ہیں کہ ساڈے جنازے چ علماء شریک ہوئے ساڈا جنازہ فلاں شیخ الحدیث نے پڑھایا میں صدقے جاواں انہاں صحابہ تو کہ جنہاں دے جنازے بھی پڑھائے تے میرے پیغمبر نے پڑھائے جنہاں نو قبراں اندر اتاریا تے میرے محبوب علیہ السلام نے اتاریا کتنی عظمت تے کتنی شان والے صحابہ نے کہ جنہاں دی جناب زندگی گزار دے نے دنیا دے اندر تے اللہ نے انہاں دی زندگی نو بنا کے سیرت اللہ نے قرآن پاک دیاں ایتاں بنا دیتیاں نے بڑی عظمت بڑی شان یوم تشکر دے طور تے آج انشاءاللہ الرحمن میں ان اصحاب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے چند گزارشات تو آٹے گوش گزار کرنا چاہنا آئیے توجہ کرنا اللہ پاک کو دعا ہے اللہ منو تے توانو قرآن و حدیث نو سمجھ کے اس تے عمل کرنے دی توفیق نصیب فرمائے حضرات صحابی او صحابی جنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کیتی ہے اور صحابی دے 5 حروف نے بولو کنے نے 5 تے اصحاب دے بھی صحابی دی جمع اصحاب ہے تے اصحاب دے حروف بھی 5 نے قرآن پاک اندر اللہ نے جو انہاں نو انعامات دیتے انہاں دی صفات بیان کیتیاں وہ بھی 5 اللہ نے اللہ اکبر کتنی عظمت والے صحابہ آئیے ذرا قرآن پاک سماعت فرمائیے اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ نے قرآن پاک نازل فرمایا بسم اللہ الرحمن الرحیم والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فعصرن به نقا فوسطن به جماع صحابہ کرام دی جماعت ہوئے جنہ دی شان جنہ دی عظمت جنہ دا مقام اللہ دا قرآن بیان کردہ ہے صرف صحابہ دی عظمت ہی بیان نہیں کردہ ہے بلکہ صحابہ جنہ گھوڑیاں تے بے کے جہاد کر دے اللہ انہاں گھوڑیاں دیاں قسمہ اپنے قرآن اندر چوکرے ہے فرمایا والعادیات ضبحا پہلی جناب اللہ رب العالمین نے قسم اٹھائی فرمایا والعادیات ضبحا فرمایا سونیاں آج جڑے تیرے صحابہ نے اے جدوں گھوڑیاں تے بے کے جہاد واسطے نکل دینے میری توحید دا پھریرا بلند کرن واسطے نکل دینے والعادیات ضبحا سونیا تیرے صحابہ گھوڑیاں نو دوڑان دینے تے جدوں انہاں گھوڑیاں نو سا چڑھ دائے مینو اس گھوڑے دے سا دی قسم والعادیات ضبحا سونیا تیرے صحابہ دے گھوڑیاں نو جڑا سا چڑھے ہے میں رب او دی قسم چک داواں والموریات قدحا
تے فرمایا سونیا محبوبہ جدوں تیرے صحابہ گھوڑیاں تے بیٹھ کے کفار تے حملہ کرن واسطے گھوڑے دوڑاندے نے تیرے نبی سونیا تیرے صحابہ دے گھوڑے پتھریلی زمین تے جاندے نے تے جدوں گھوڑے دا پیر کسے پتھر تے وجد ہے اس پتھر چو جڑی چنگاری نکل دیئے مینوں اس چنگاری دی قسم ہے فرمایا والعادیاتی ضبحا فالمغیراتی قدحا تے تیسری فالمغیراتی صبحا تے سونیا تیرے صحابہ جدوں گھوڑیاں تے سوار ہو کے لشکر کشی کر دینے کافراں تے حملہ کر دینے میدان جہاد دی اندر نکل دینے فالموریاتی قدحا تے جدوں اے تکبیر دا نعرہ بلند کر دینے سونیا مینوں اس تکبیر دے نعرے دی قسم ہے والعادیاتی ضبحا فالموریاتی قدحا تے اگے کی فرمایا فالمغیراتی صبحا سونیا جدوں تیرے صحابہ گھوڑیاں تے چڑھ کے لشکر کشی کر دینے سونیا میدان دی اندر جدوں گھوڑے دوڑاں دینے جدوں کافراں تے حملے کر دینے اللہ دی قسم میرے پیغمبر علیہ السلام دے صحابہ فرمایا سونیا جدوں ایک کٹھے ہو کے بیندے نے جڑی مجلس کر دینے مینوں اس مجلس دی قسم ہے تے سونیا جدوں تیرے صحابہ گھوڑیاں تے بہ کے میدان جہاد اندر نکل دینے لشکراں اندر نکل دینے انہاں دے پیراں نال اڑن والی جڑی دھول ہے سونیا تیرے صحابہ دے گھوڑیاں دے پیراں دی دھول میں اللہ او دی قسم چک کے آنا وائے 5 قسماں چکیاں والعادیاتی ضبحا فالموریاتی قدحا فالمغیرات صبحا فعصرن به نقا فوسطن به جماع اور صحابہ دی عظمت دی گل کر دے ہو اللہ صحابہ دے گھوڑیاں دی ساہ دی قسم چک رہا ہے رب صحابہ دے گھوڑیاں دے پیراں چو نکن والی چنگاری دی قسم کھا رہا ہے رب انہاں دی پیراں دی مٹی نال اڑن والی دھول دی قسم کھا رہا ہے صحابہ کٹے ہو کے بیٹھے نے اللہ اس مجلس دی قسم کھا رہے ہیں فرمایا والعادیاتی ضبحا فالموریاتی قدحا فالمغیراتی صبحا فعصرن به نقع فوسطن به جماع میں کہنا صحابہ دی عظمت دے کیا کہنے صحابہ سارے شان والے صحابہ سارے مقام والے ابو بکر دی الف تو لے کے علی دی یا تک جتنے صحابہ نے اللہ انہاں تے راضی ہے اے سارے دے سارے اپنے اللہ دی رضا تے راضی اے جے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ اللہ اکبر اللہ آگے بڑھئے ان صحابہ دی صفات 5 قسماں چکیاں 5 صحابی دے کنے عرف نے 5 تے قسمہ بھی رب نے 5 چکیاں آگے بڑھئے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ دیاں صفتائیں اللہ دا قرآن بیان کر رہے ہیں فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی
التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. فرمایا محمد الرسول اللہ، محمد اللہ دے رسول لے، والذین معہ تے جڑے انہاں دے رہن والے، انہاں دے نال رہن والے، میرے نبی دے صحابہ، میرے نبی دے ساتھی، انہاں دیاں صفتاں کی پہلی صفت اشداء علی الکفار، فرمایا جڑے کافراں واسطے سخت نے، جڑے کافراں واسطے سختی کرن والے، کافراں واسطے سخت دل رکھن والے، اشداء علی الکفار پہلی صفت میرے نبی دے صحابہ دی، ایک کافراں واسطے سخت نے. دوسری صفت کی ہے، فرمایا رحماء بینہم، رحماء بینہم آپس دے اندر محبت کرن والے، آپس دے اندر پیار کرن والے، آپس دے اندر ایک دوسرے دی عزت کرن والے، آپس دے اندر محبتاں ونڈن والے. رحماء بینہم، رحماء بینہم کون کہندہ ہے؟ صحابہ دے آپس اندر اختلاف سن، میں کہنا نہیں صحابہ آپس دی اندر محبت پیار کرن والے، آپس دی اندر ایک دوجے تو جانا نشاور کرن والے. بے شمار حدیثاں میرے ذہن دی اندر، لیکن میں وقت دی مناسبت نو سمجھ دیا ہویا چند باتاں تو اڈے گوش گزار کرنا چاہنا ہے. رحماء بینہم پہلی صفت اشداء علی الکفار، دوسری صفت رحماء بینہم، تے تیسری صفت کی ہے فرمایا تراہم رکعا سجدا. میرے نبی دے صحابہ نمازاں پڑھن والے، میرے نبی دے صحابہ روزے رکھن والے، میرے نبی دے صحابہ تہجداں پڑھن والے، میرے نبی دے صحابہ سجدے کرن والے. تراہم رکعا سجدا. تے اگلی صفت کی ہے چوتھی، یبتغون فضلا من اللہ، یبتغون فضلا من اللہ. نبی دے صحابہ نمازاں پڑھ دینے کہ اللہ راضی ہو جائے، روزے رکھ دینے اللہ نو راضی کرن واسطے، صدقے خیرات کر دینے اللہ نو راضی کرن واسطے، عبادات کر دینے اللہ نو راضی کرن واسطے. یبتغون فضلا من اللہ ورضوانا. تے پنجویں صفت کی ہے سیماہم فی وجوہہم من اثر السجود. میرے نبی دے صحابہ سجدے کر کر کے تے متھے روشن ہو گئے، متھیاں تے نشان پہ گئے، متھے چمک گئے میرے نبی دے صحابہ دے. سیماہم فی وجوہہم من اثر السجود. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اللہ فرما دینے سونیا تیرے نبی دے صحابہ دے صرف متھے ہی نہیں روشن ہوئے، متھے ہی نہیں چمکے، بلکہ میں انہاں صحابہ دیاں قبراں بھی روشن کر دیتیاں نے. رضی اللہ عنہم ورسول. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ. آئیے آگے بڑھئے. میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن اندر والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ
اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ نے جویں صفتاں 5 صحابہ دیاں بیان فرمائیاں ایتھے انعامات بھی 5 فرمائے۔ صحابہ دیاں 2 قسماں، ایک مہاجرین صحابہ ایک انصار صحابہ۔ مہاجرینوں نے جڑے مکیوں ہجرت کر کے میرے نبی پاک دے نال مدینہ طیبہ آئے، تے انصار او نے جنہاں نبی پاک دے صحابہ نو رکھے آئے، انہاں دے جناب رہن سہن دا بندوبست کیتا ہے، انہاں واسطے قربانیاں دیتیاں۔ فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان۔ تے اللہ نے انعامات کی کیتے نے، پہلا انعام اناتے رضی اللہ عنہم، اللہ انہاں تے راضی ہو گیا ہے، اللہ انہاں تے راضی ہو گیا ہے۔ حضرت امام محمد بن کعب رحمت اللہ علیہ انہاں کولوں کسے نے سوال کیتا ہے، امام صاحب دسو تہاڈا نبی پاک دے اصحاب دے بارے کی خیال ہے؟ کہنے لگے میرا ایمان ہے صحابہ سارے جنتی نے، صحابہ تے اللہ راضی ہو گیا ہے۔ اے کیوں کہنے لگا امام صاحب دسو نا پھر صحابہ کولوں جڑیاں غلطیاں ہوئیاں انہاں دے بارے کی خیال ہے؟ تے حضرت امام نے اے آیتاں پڑھیاں، فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ انہاں تے راضی ہو گیا ہے، تے جدو رب انہاں تے راضی ہو گیا تے تہانوں کی تکلیف ہے، تہانوں کا دی پریشانی لگی ہوئی ہے۔ انہاں صحابہ تے اللہ راضی ہو چکے آئے، انہاں دی رضات دے سرٹیفکیٹ اللہ آسمان تو دے چھڑے نے۔ حضرات میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اللہ انہاں تے راضی، پہلا انعام اللہ انہاں تے راضی ورضوا عنہ۔ تے اے دوسرا انعام اے سارے دے سارے اپنے اللہ دی رضا تے راضی ہو چکے نے، رب انہاں تے راضی، اے سارے دے سارے اپنے اللہ دی رضا تے راضی۔ یار اج بندہ تے رب تو اللہ تے راضی ہو جاندا، بندہ رب تو راضی نہیں ہوندا۔ بندہ کہندا ہے مال آ گیا ہور آ جائے ہور آ جائے، بندہ راجدہ ہی کوئی نہیں، رب تو راضی۔ بڑا بڑا انعام ہے کہ بندہ رب تے راضی ہو جائے، بندہ رب تے راضی نہیں۔ لیکن میرے نبی دے صحابہ صدقے جاواں، میرے نبی دے صحابہ بھکھے رہ کے بھی رب تے راضی، میرے نبی دے صحابہ گٹکاں چوس کے بھی رب تے راضی، میرے نبی دے صحابہ کپڑیاں دے اتے بے شمار پابند لگے نے پھر بھی رب تے راضی، میرے نبی دے صحابہ تیر سینیاں تے کھا کے بھی رب تے راضی، تلواراں کھا کے بھی رب تے راضی، نیزے برداشت کر کے بھی رب تے راضی۔ انج دے بھی صحابہ نے کہ کفن جیڑا ہے صرف ایک چادر ہے، جے سر ٹک دے تے پیر ننگے، جے پیر ٹکو تے سر ننگا، اے پھر بھی رب تے راضی، اے رب تے راضی، رب انہاں تے راضی۔ اے میرے نبی پاک دے صحابہ نے او بیرے مؤنہ والے واقعہ تسی کئی بارہ سنے ہے، میرے نبی پاک دے 70 کاری، میرے نبی پاک دے 70 حفاظ گئے نا بیرے مؤنہ دے علاقے اندر۔ عامر بن طفیل نے نبی پاک نو آ کے دھوکھا دیتا ہے، خط لکھ کے کہنے لگا سونیا مینوں اسلام دی سمجھ آ گئی ہے، مینوں دین دی سمجھ آ گئی ہے، اپنے اچھے اچھے کاری ساڈے علاقے والے بھیجو نا۔ میرے نبی نے اپنے 70 کاریاں دا قافلہ تیار کیتا ہے تے بھیج دیتا بیرے مؤنہ دے علاقے اندر۔ انہاں ظالماں نے میرے نبی دے 70 کاریاں نو شہید کر دیتا ہے۔
میرے نبی دے 70 کاری انہاں دیاں گردناں اتر رہیاں نے انہاں نو شہید کیتا جا رہا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کاری انہاں دی زبان تے کوئی جملہ جاری ہے آندے نے بلغو انا قومنا بلغو انا قومنا بلغو انا قومنا انا قد لقینا ربنا رضی عنا وارضانا ادھر انہاں دیاں گردناں اتاریاں جا رہی ہیں تے میرے نبی دے صحابہ دے جملے کہندے نے اے صبا ساڈے نبی نو جا کے ساڈا پیغام دینا کہ اسی اس حالت دی اندر اپنے رب نال ملاقاتاں کیتیاں نے کہ اللہ ساڈے تے راضی ہے اسی رب تے راضیاں رضی اللہ عنہم ورضوا عنہ تے صحابہ کی آندے نے 100 وار اسیاں راضی 100 وار اسیاں راضی تے کریے شکر ربانا 100 وار اسیاں راضی تے کریے شکر ربانا اور ساڈی ونڈ محمد آیا تے سرور دو جہان لوگ گرانوں لے کر جاون لوگ گرانوں لے کر جاون اٹھ بکریاں تے گائیں اسی گرانوں لے کر جائیے تے حوض کوثر دا سائیں لوکاں دی دولت مکدی آخر نو مک جاوے پر ساڈی دولت پاک محمد ساڈی دولت پاک محمد تے اللہ نال ملاوے رضی اللہ عنہم ورضوا عنہ پہلا انعام اللہ انہاں تے راضی دوسرا انعام اللہ دے اے نبی پاک دے صحابہ اپنے رب دی رضا تے راضی تے تیسرا انعام فرمایا وعد لهم جنات تجری من تحتها الانہار چوتھا تیسرا انعام پہلا اللہ انہاں تے راضی دوسرا انعام اللہ انہاں نبی پاک دے صحابہ اللہ دی رضا تے راضی تے تیسرا انعام جنات تجری من تحتها الانہار اللہ نے انہاں نبی پاک دے صحابہ واسطے جنت تیار کر لئیے جنت دے اندر محلات تیار کر لینے جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اللہ نے جنت انہاں واسطے بنائیے اللہ نے جنت انہاں واسطے تیار کیتی ہے لہم دی ضمیر جیڑی ہے میں تے اے سمجھیاں اللہ دسنا چاندے نے ابو بکر جنتی ہے عمر جنتی ہے عثمان جنتی ہے علی جنتی ہے طلحہ جنتی ہے سعید جنتی ہے سعد جنتی ہے عبیدہ ابن جراح جنتی ہے عبیدہ ابن جراح میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ جنہاں واسطے اللہ نے جنت دے محلات تیار کر لے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین تبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری تحت الانہار تے اگلا انعام
انعام کیے خالدین فیہا ابدا اے ہمیشہ جنتاں دے اندر رہن گے اے جنتاں دے سردار بن گئے الحسن والحسین سید شباب اہل الجنہ حضرت فاطمہ جنت دیاں عورتاں دی سردار تے کچے نہیں پکے پکے سردار بن گئے پکے پکے جنت دے حقدار بن گئے خالدین فیہا ابدا تے پنجواں انعام ذالک الفوز العظیم فرمایا انہاں واسطے کامیابیاں ہی کامیابیاں انہاں واسطے کامرانیاں ہی کامرانیاں اے نبی پاک دے صحابہ کامیاب ہو گئے قرآن پاک سنے ہیں آؤ ذرا نبی پاک دی حدیث پاک سننا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرماندے نے لا تسبوا اصحابی لا تسبوا اصحابی لوگوں میرے صحابہ نو برا بلا نہیں کہنا تسبو دا معنی گالی نہیں بلکہ برا بلا شتم دا لفظ جڑا عربی او گالی واسطے استعمال ہوندا ہے تے سب دا معنی برا بلا فرمایا لا تسبو اصحابی لوگوں میرے نبی دے صحابہ نو برا بلا کہنا میرے نبی دے صحابہ تے تبرہ بھی نہیں کرنا میرے نبی دے صحابہ دے بارے کوئی ایسا جملہ بھی نہیں کہنا جدے نال میں محمد نو تکلیف ہوئے لا تسبو اصحابی لا تسبو اصحابی کیونکہ میرے نبی دے صحابہ نو برا نہیں کہنا کیونکہ میرے نبی دے صحابہ دا ایمان بڑا تکڑا ہے میرے نبی دے صحابہ دا ایمان بڑا اچائے میرے نبی دے صحابہ دا ایمان بڑا آلائے میرے آقا علیہ السلام فرماندے نے اے لوگو تواڈے وچوں کوئی بندہ احد پہاڑ جتنا سونا اللہ دے رستے اندر خرچ کرے احد پہاڑ کتنا ہے 15 کلومیٹر دی مسافت دا احد پہاڑ پہلی گل تے اتنا سونا ہی کسے بندے کو نہیں آ سکدا جے آ بھی جائے تے بندہ انہاں دل نہیں رکھدا کہ اللہ دے رستے اندر خرچ کر دے لیکن اللہ دے نبی سمجھانا چاہتے نے فرمایا تواڈے وچوں کوئی بندہ احد پہاڑ جتنا سونا اللہ دے رستے اندر خرچ کرے تے میرے نبی دا صحابی ایک مٹھ جوں دی اللہ دے رستے اندر خرچ کر چھڈے تے تواڈا احد پہاڑ میرے نبی دے صحابے دی مٹھ جوں دا مقابلہ کر سکدا ایمان اتنا ہے میرے نبی دے صحابہ دا ایمان اتنا تگڑا ہے کتنا صحیح البخاری دی حدیث پڑھا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت اسماء بنت ابی بکر فرماندیاں نے میرے نبی نے ایک دن صلاۃ الکسوف پڑھائی ہے صلاۃ الکسوف آندے نے جدو سورج گرہن لگے تے جیڑی نماز پڑھی جاندی ہے انہوں صلاۃ الکسوف آندے نے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سورج گرہن لگن تے بولو کی کیتا ہے نماز پڑھی تے ایتھے سورج گرہن لگ جوے تے ساس اپنی بہو جے او اللہ دی طرف امید نال ہوئے نا تے ڈنڈا لے کے پیچھے بہ جاندی کہ آج ساری دیہڑی تینوں بہن نہیں دینا کھڑے رہنا ہے تے باہر بھی نہیں جانا اے ساڈے رسم و رواج لیکن میرے نبی پاک نے صلاۃ الکسوف پڑھائی ہے نماز لمبی میرے پیغمبر نے پڑھائی ہے تے میرے آقا علیہ السلام نماز تو فارغ ہوئے تے فرماندے نے صحابہ جدوں میں نماز پڑھ رہا سی میرے سامنے اللہ نے جنت بھی تے جہنم بھی میرے سامنے لے آندی ہے فرمایا صحابہ جنت میرے اتنے قریب آ گئی سی کہ انج انگوراں دے گچھے مینوں نظر آ رہے سی میرا دل کردا سی میں انگوراں دا گوشہ توڑ کر کے رکھ لیندا تے تانوں کھلاندا جہنم اتنی قریب آ گئی کہ میں جہنم دے کنارے تے کھڑا ہو کے ویکھیا تے صحابہ اے نہیں وا کننا فرق ہوندا ہے پہلی صف دا تے مصلی دا 2-4 فٹ دا ہی
فاصلہ ہوندا ہے نا تے صحابہ یہ نہیں آکھیا سونیا اسی بھی تے تواڈے پیچھے کھڑے سی سانوں تے نظر نہیں آئی چلو جنت تانوں نظر آ گئی تے تسی فرمایا کہ جنت دی خوشبو 40,000 سال پہلے ہی مسلمان تے مومناں نوں 40,000 میل تے سفر تو مسلمان تے مومن جنت دی خوشبو پا لین گے تے سونیا سانوں 2-4 فٹ تو خوشبو نہیں آئی تے تسی جنت ویکھ بھی لئی انگوراں دا گچھا توڑن دی اسے آبا نے آکھیا نہیں صحابہ نے آکھیا سونیا تہاڈی زبان چو جملے نکل آئے سمیعنا و اطعنا ساڈا ایمان ہے کہ ساڈا نبی جو آندا ہے سچ آندا ہے حق آندا ہے صحابہ دی جرت نہیں ہوئی سوال کرن دی اے میرے نبی پاک دے صحابہ دا ایمان فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ والسابقون الاولون من المہاجرین والانصار والذین تبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری من تحتها انہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم میرے نبی پاک دے صحابہ دا ایمان کنا مضبوط ہے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ ایک دن تشریف لے آئے کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گئے ماں نے گھر اندر آ کے تے جناب وقت پا دیتا ہے ماں دیے سعد میں بھکھیاں مر جاواں گی میں روٹی انی دیر تک نہیں کھانی جدوں تک تو نبی محمد دا کلمہ نہیں چھڑ دیندا ہے واہ سعد تیرے ایمان تو صدقے جاواں چلے گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول اللہ دے نبی جی میں تہاڈا کلمہ پڑھیا ہے میں تے امتحان اندر پہ گیا وا سونیا ایک پاسے تہاڈی ذات گرامی ہے ایک پاسے ماں دی محبت تے ماں دی ممتا ہے ماں دا ادب بھی ضروری ہے تے سونیا تہاڈا کلمہ بھی تے نہیں نہ چھڈیا جا سکدا سونیا دسو سعد کرے تے کی کرے اللہ نے آسمان تو قرآن پاک نازل فرمایا سونیا اپنا کلمہ پڑھن والیاں نوں دس دیو ماپیاں دا ادب و احترام بھی ادوں تک کرنا ہے جدوں تک ماپے تانوں شرک دی دعوت نہ دین شرک وال بلان تے ماپیاں دا کہنا کوئی نہیں مننا ایتا نازل ہویاں حضرت سعد کر چلے گئے جا کے آندے نے ویکھیا ماں تپے بیٹھی ہے نہ روٹی کھاندی ہے نہ پانی پیندی ہے کہن لگے اماں جی ویکھو نا پھر کی ہو گیا جے میں کلمہ پڑھ لے آئے ماں جی انج کرو کچھ کھا لو کچھ پی لو ماں جی چھاویں ہو جاؤ تے ماں کہن لگی سعد پورے علاقے اندر مشہور ہے کہ سعد نالوں ود کے ماں دا تابعدار بچہ کوئی نہیں سعد نالوں بڑھ کے ماں دی خدمت کرن والا کوئی نہیں سعد میں بھکھیاں مر جاواں گی لوگ آکھن گے سعد نے ماں نوں تپے بٹھا کے مار دیتا ہے سعد نے ماں نوں بھکھیاں مار دیتا ہے تے میں حضرت سعد واہ سعد میں تیرے ایمان تو صدقے جاواں حضرت سعد فرماندے نے سعد کیا سن مانی میریے جے تو سواری مر جاویں سعد کیا سن مانی میریے جے تو سواری مر جاویں سواری پھر زندہ ہوویں مینوں کلمہ پڑھ دیاں پاویں رضی اللہ عنہم ورضوا عنہ اے سعد نے پھر میدان احد سج گیا ہے میرے نبی پاک نو اللہ نے فتح نصیب فرمائی چند صحابہ شیطان میرے نبی نے ایک درے تے ڈیوٹیاں لگا دیتیاں نے شیطان نے افواہاں پھیلا دیتیاں اللہ تے نبی نو شہید
شہید کر دیتا گیا ہے۔ صحابہ دیاں صفاں اکھڑ گئیاں ہیں خبراں سن کے، کیونکہ میرے نبی دے صحابہ اپنے محبوب نال محبت ہی بڑی کردے نے، پیار ہی بڑا کردے نے، محبت ہی بڑی کردے نے۔ نبی پاک دی شہادت دی خبر شیطان نے پھیلائیے، نبی پاک دے صحابہ دیاں صفاں اکھڑ گئیاں۔ میرے آقا علیہ السلام دے صحابہ جیڑی اللہ نے فتح دیتی ہے، اے صحابہ نے درہ چھڑے آئے، اے فتح شکست اندر بدل جاندی ہے۔ میرے نبی پاک دے صحابہ شہید ہو گئے، نبی پاک دے دندان مبارک شہید نے، اینج چاند صحابہ نے میرے نبی پاک دا گھیرا پایا ہویا ہے، اینج میرے محبوب دے سامنے حضرت سعد کھڑے نے، اینج تیر کمان اندر پری جا رہے تے کفار تے اتے تیر برسائی جا رہے، میرے نبی پاک دی حفاظت کری جا رہے تے میرے پیغمبر دے تاریخی جملے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دے بارے اندر میرے آقا فرماندے نے، ارمی یا سعد، ارمی یا سعد، ارمی یا سعد، فدا کا ابی و امی یا سعد، سعد میں تیری عظمت تو صدقے جاواں، سعد میں تیری عظمت تو قربان جاواں، آج ساری دنیا دیئے فدا کا ابی و امی یا رسول اللہ و روحی یا رسول اللہ و یسدی یا رسول اللہ۔ سونیا ساڑھے ماں باپ تو اڈے تو قربان، سونیا ساڑھا جسم ساڑھی جان تو اڈے تو قربان، و روحی ساڑھی روح تو اڈے تو قربان، سونیا سارا جگ تو اڈے تو قربان، سارا جہان تو اڈے تو قربان، اسیاں نے ساری دنیا دیئے فدا کا ابی و امی یا رسول اللہ۔ سونیا ساڑھے ماں باپ تو اڈے تو قربان، لیکن میں صدقے جاواں ساتھ تیری عظمت ہو، میں صدقے جاواں ساتھ تیرے مقام تو، میں صدقے جاواں ساتھ تیرے ایمان تو۔ میرے آقا فرماندے نے، ارمی یا سعد، ارمی یا سعد، فدا کا ابی و امی، سعد مار تیر میرے محمد دے ماں باپ تیرے تو قربان، سعد تیر برسا میں محمد دے ماں باپ تیرے تو قربان، اسیاں نے ساڑھے ماں باپ سونیا تیرے تو قربان، تے میرا نبی کہہ رہا فدا کا ابی و امی یا سعد، سعد تیرے تو میرے ماں باپ قربان ہے۔ جے میرے نبی پاک دے صحابہ آج لوگ اٹھ کر کے بکواس کرنی نا صحابہ تے، تبرہ کرنی نا صحابہ تے، اللہ دی قسمیں بالکل برداشت نہیں کیتا جا سکتا ہے۔ اور شکر یوم تشکر دے طور تے میں جملے کہنا چاہنا ہے، میں سلام پیش کردہ ممبران قومی اسمبلی و ممبران سینٹ، خصوصاً علماء اکرام جڑے قومی اسمبلی اور سینٹ دی اندر موجود نے، اور انہاں علماء دے وچوں خصوصاً جناب ڈاکٹر حافظ عبدالکریم صاحب جنہاں سپیکر دے اگے ہاتھ جوڑ کے آکھیا، کہن لگے سپیکر صاحب میرے ہاتھ جڑے نے تواڈے اگے، 6 مہینے تو بل پہ آئے، بل پاس کر دیو۔ واہ رب نے اپنے صحابہ دی عزت کی میں رکھی ہے۔ میں کہنا جڑے آل سنت دے علماء، آل سنت دے ممبران امن جناب ممبران قومی اسمبلی و سینٹ، انہوں نے تے کھڑے ہونا ہی ہونا سی، اور دشمن بھی صحابہ دے بل تے کھڑے ہون دی جرت کر سکیا کوئی نہیں، جے کر سکیا بل پاس ہو گیا۔ ان دعا گواں اللہ جلدی جلدی انہوں قانونی شکل دے چھڑے۔ اور میں کہا کرتا میرے دوست جڑے اس بل دی مخالفت اندر میدان عمل اندر نے، میں کہنا تو انہوں تے خوش ہونا چاہی دائے، اے آل بیت دا تحفظ بھی ہے، تے نبی دے صحابہ دا بھی، نبی دے صحابہ دا بھی تحفظ ہے۔ لیکن چور نو اپنا پاڑا ہوندہ ہے، اپنا پاڑا ہوندہ ہے، چور ہمیشہ ڈر دائے، تے آج چور کھول
کے سامنے آ گیا ہے صحابہ دے بارے اندر ہن پتہ لگ گیا انہاں دے سینے اندر صحابہ واسطے کنا بغض تے کنا پریا ہویا ہے لیکن اللہ دے فضل و کرم نال مرکزی جمعیت اہل حدیث اسی اپنی جماعت والوں اعلان کر رہے ہیں ہر میدان اندر انشاءاللہ صحابہ دے تحفظ دی جنگ لڑی جائے گی صحابہ دے تحفظ دی جنگ میدان اندر آئے اہل حدیث لڑے گا صحابہ دے تحفظ دی بعد میدان جہاد اندر آئے اہل حدیث نکلے گا صحابہ دے تحفظ دی جنگ واسطے انشاءاللہ پارلیمنٹ ہوئے جنگ لڑی جائے گی صحابہ دے تحفظ دی جنگ سینٹ اندر ہوئے انشاءاللہ لڑی جائے گی ہر میدان تے ہر محاذ تے انشاءاللہ صدیق دی صداقت فاروق دی عدالت عثمان دی سخاوت علی دی شجاعت اور آل بیت دے تحفظ واسطے آل حدیث تا بچہ بچہ اپنے خون دے آخری قطرے تک انشاءاللہ جانا دے چھڑاں گے لیکن صحابہ دے بارے تبرہ برداشت کر سکدے نہیں حضرات تے او صحابہ نے جنہاں نو قرآن کہہ رہے ہیں رضی اللہ عنہم ورضوان اللہ انہاں تے راضی اے سارے دے سارے اپنے اللہ دی رضا تے راضی مشاجرات صحابہ دے بارے گلاں کر دے ہو اے انہاں دے معاملے اللہ دے نال تواڈے کولوں سوال نہیں ہونا جنگ صفیر جنگ جمل اے سوال نہیں ہونے سوال تواڈے کو نماز روزے دا ہون او اسی کر دے کوئی نہیں تے مشاجرات صحابہ نو لے کے بہ جاندے ہاں حضرات آئیے ایمان بنائیے عقیدہ بنائیے کہ نبی دے سارے صحابہ جنتی نے بولو نبی پاک دے سارے صحابہ نبی پاک دے آل بیت نبی پاک دے صحابہ سارے جنتی اسی آل بیت نال بھی محبت کر دے ہاں صحابہ نال بھی پیار کر دے ہاں اور جیڑا بندہ انہاں دونوں نال محبت تے پیار نہیں کردا وہ مومن ہو سکدا مومن نہیں ہو سکدا اللہ کو دعا ہے اللہ منو تے توانو قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی نال عمل دی توفیق نصیب فرمائے ایک بہت اہم اعلان تواڈے گوش گزار کرنا ہے بھائی عبداللہ یاسین صاحب ساڑی ویڈیو بنا دے ہوں دے داڑی والے ساتھی تسی سارے ساتھی جان دے ہو بہت نیک شریف بندہ پچھلے دنوں ایک جلسے تو ریکارڈنگ کر کے باپ بیٹا واپس آ رہے کھڑے آلے دے کول ایکسیڈنٹ ہویا الائیڈ اسپتال دے اندر بھائی عبداللہ یاسین صاحب شدید حالت دے اندر موجود نے بے ہوشی دی حالت اندر سارا چہرہ پچھوں لے کے تھے تک پھٹ چکیا سی اتنے شدید زخمی نے بے ہوش پہ نے بیٹا بھی زخمی حالت دے اندر ہے بہت ہی نیک متقی پرہیزگار آدمی دین دی خدمت کرنے والا تے ہے بھی بیچارہ صرف یہی کمائی ہے کہ ویڈیو بنا لی دینی پروگرام ریکارڈ کر لے تے بچیاں دا پیٹ پار رہا سی چھوٹے چھوٹے بچے دعا فرماؤ اللہ میرے اس ویر نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے بہت زیادہ شدید زخمی ہے دعا بھی کرے آجے اللہ ساڈے اس ویر نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے او دے بیٹے نو اللہ صحت عطا فرمائے تندرستی والی لمبی زندگی عطا فرمائے اللہ او دا کم دین واسطے کیتا ہویا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرما کے شفا دے چھڑے وآخر دعویا ان الحمدللہ رب العالمین